رول دسی ہمدا بولنا رب دا قرآن آیا کل نبیاں دا سلطان آیا لوکی پوجد پیسن حجرانو کئی حجرانو کئی شجرانو اونا در در دے پجاریانو ایک در تی سونا جکان آیا کل نبیاں دا سلطان آیا اللہ اکبر لالا درام تے جیوکار میرے نبی دا زیابیے سیدنا تے خارجہ من سلط رضی اللہ تعالیٰ نے فرماتے رہے اسی نبی پاک علیہ السلام دے کرو اپنی علاقے دے اندر آیا میں بیخ رہا تو اٹھے ال بیخ رہا کئیاں بندے دی توجہ دوسری سائٹ دے بڑی مہربانی ہے مہمان میں تو اٹھے کو لایا تو مہمان دی قدر ہے کہ تسی میرے ال بیخو میں تو اٹھے ال بیخ رہا تسی میرے ال آنکھوں میں بات کرتے ہیں نا تو پھر بات سمجھ میں آتی ہے تو تسی میرے ال بیخو میں تو اٹھے ال بیخ کے انشاءاللہ گل کرا گل سمجھ آئے گی اللہ اکبر لالا درام تجیبہ کار سیدنا حضرت خارجہ بن